مہمانان گرامی، سادات کرام، سامعین، دوستو، ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناچیز نے جو جناب دے سامنے پیش کرنا ہے وہ ایک نواں جا موضوع ہے۔ وہ یہ ہے کہ زمانہ یا دور گندا کدوں آکھیا جاندا ہے، کسے زمانے نو یا کسے دور نو گندا کدوں کہا جاندا ہے، دور نو گندا کدوں کہا جاندا ہے۔ دنیا دے اندر ذہن وچ رکھو، میں گل شروع کرن لگا، دنیا دے اندر جتنے بھی گندے تو گندے دور، ماحول، معاشرے آئے سن یا ہون گے، انہاں کوئی نہ کوئی چنگا فرد، چنگے لوگ ضرور ہوندے نے۔ سید عالم صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری تو پہلا 600 سالہ دور جاہلیت اور فترت دا زمانہ، جس دے گندے ہون دیاں مثالاں دنیا ہی دتیاں جاندیاں، وہ دور بھی اللہ دے چنگے بندیاں تو خالی نہیں سی۔ میری گل تے غور ہوئے، اشارتاً نہیں کہتا ہوں، ہو سکتا ہے میرا یہ موضوع کسی سوال مقدر کا جواب ہو، جو جواب اسی محفل کے اندر، جو سوال اسی محفل کے اندر پیدا ہوا ہو ذہن کے اندر، تو اس کا جواب ناچیز پیش کرنا چاہتا ہے۔ خصوصاً بعد سماع نظم یہ سوال پیدا ہوا ہوگا، تو اس کا جواب ناچیز پیش کرنا چاہتا ہے۔ توجہ ہے، سب تو گندا دور زمانہ جاہلیت اور فترت سے، اس دے اندر بھی چنگے ایسا۔ چلو خلاصہ پہلو سمجھا دینا موضوع دا، پھر اتنے دلائل یا تفصیل یا تشریح جڑی ہے وہ چھیتی سمجھ آئے گی، اور نفس مضمون جڑا ہے نا دعوے دا، وہ تواڈے ذہن وچ رہنا چاہیے۔ پھر سمجھو دور چنگا کدوں بندا ہے؟ جدو بہتے چنگے ہون۔ دور گندا ادو بندا ہے جدو بہتے گندے ہون۔ دور گندے آکھن دا مطلب نہیں کہ ہر بندہ گندا ہے، اور دور نو چنگے آکھن دا مطلب نہیں کہ ہر بندہ چنگا ہے۔ میری گل سمجھ رہے ہو؟ دور نو گندا آکھاں گے، زمانے نو گندا آکھاں گے اس لئے جس لئے بہتے بندے گندے ہون۔ للأکثر حکم الکل، یہ مناطق دے نزدیک بھی مسلم ہے، فقہاء دے نزدیک بھی، اہل نظر اور اہل نقل و سمع سب کے نزدیک یہ مسلم ہے۔ مثال طور مناطق اس کو کہتے ہیں استقراء۔ استقراء ایک تام ہوتا ہے، ایک ناقص ہوتا ہے۔ جزیات سے اکثر جزیات کو مد نظر رکھ کر کلی حکم نکال لینا، اس کو استقراء کہتے ہیں منطق کے اندر۔ اگر استقراء تام ہوئے، کوئی جزی مخفی نہ رہی ہوئے، استقراء تام ہوتا ہے، وہ قطعی ہوتا ہے، یقینیات میں سے ہوتا ہے، یقین کا فائدہ دیتا ہے۔ اگر تمام جزیات کا احاطہ نہ ہو تو استقراء ناقص ہوتا ہے۔ وہاں پر کہتے ہیں للأکثر حکم الکل۔ استقراء ناقص یہ دلیل ہے
مناطق حجت کو 3 قسموں میں تقسیم کرتے ہیں. ایک ہے ان کے نزدیک قیاس، ایک ہے استقراء، ایک ہے تمثیل. دلیل کو 3 حصوں میں مناطق تقسیم کرتے ہیں اہل نظر جن کو کہتے ہیں. توجہ ذرا، یہ میری گل جڑی میں سمجھانا ہے اس طرح علمی زبان اس واسطے استعمال کرنا چاہنا تاکہ جنہوں اپنے علم دا جوش نہ کھلون دے تو حضور دے جوڑے پاک دا صدقہ میری یہ ہوئی گل سن کے ہی تے سسری آنگوں بہ جاوے کہ کام اوکھا ہی ایتھے بولنا. توجہ ذرا، تواڈے واسطے میں بعد وچ بولن لگا عوام واسطے. جڑا اوکھے تو اوکھا کام ہے انہوں سوکھے تو سوکھا کر کے سمجھاواں گا انشاءاللہ. لیکن جنوں علم دا جوش نہیں بہن دیندا وہ دے واسطے میں اشارے کنایہ کر جانا تاکہ وہ اپنے کینڈے چ رہے. تو دوستو گل سمجھنا، ساڈے امام صاحب رضی اللہ تعالیٰ عنہ تاسیس النظر میں ہلے پڑھا رہا امام قاضی دبوسی دی، ابو زید دبوسی رضی اللہ تعالیٰ عنہ دی تاسیس النظر میں پڑھا رہا. ساڈے امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ نے کنے مسائل نے جنہ دی بنیاد یہ قاعدہ بنایا. اے ضابطے اس قاعدے نو بنیاد ہونا بنایا للاکثر حکم الکل. یہ مطلب ہے سب دے نزدیک متفقون علیہ مسئلہ کی کہ بہتے جویں ہون گے نا بہتیاں وانگوں تھوڑیاں نو بھی وچ شامل کر لئیدا ہے، لیکن او دا مطلب یہ نہیں ہوندا کہ تھوڑے ہیں ہی نہیں. حکم پاویں اکثر دا چلدا ہے، القلیل کالمعدوم، تھوڑا میں سمجھو جی میں ہے ہی نہیں. بہتیاں دے واسطے جو حکم لانا ہوندا ہے وہی اکثر نو یا کل نو لا دیندے نے. استقراء اسے نو کہندے نے، ایک قاعدہ ہے ضابطہ ہے علماء دے نزدیک مسلم ہے. توجہ ہے، میں سمجھانا اسے ہی قاعدے ضابطے نو سامنے رکھ کے اسی چلنے ہیں. زمانہ گندا ہے یا زمانہ چنگا ہے، وہدا یہ مطلب نہیں گندا ہے تے چنگا وچ بندہ ہی کوئی نہیں نا. یہ مطلب ہے بہتے گندے نے. جی ایسا کہنے ہیں زمانہ چنگا ہے تو یہ مطلب نہیں کوئی گندا ہی نہیں نا ہے. لیکن میں سمجھو جی میں آٹے وچ لون، سمجھ نہیں لگی نہیں. دیکھو سب تو پہلا زمانہ جاہلیت دا شمار ہوتا ہے. اس زمانے دے اندر بھی 2 شخص ایسے ہوئے جڑے این جاہلیت دے دور چ ہو کے رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے انہاں دی تعریف بھی فرمائی ہے زبان رسالت نے، اور وہ جنت بھی گئے. ایک حضرت قس بن ساعدہ، کون؟ قس، قاف 2 نقطہ سین، قس بن ساعدہ، اور حضرت ورقہ بن نوفل، زید بن عمرو بن نفیل، 3 شخص نے بخاری مسلم کے اندر تیناں دی تعریف آئی ہے، اور حضور نے انہاں دے جنت ہون دی خبر دیتی ہے کہ انہاں نو میں جنت وچ ویکھ رہا ہوں. ہے زمانہ جاہلیت. توجہ نہیں فرمائی نے. اللہ اکبر و کبیرہ. پھر سمجھو کون کون؟ زید بن عمرو بن نفیل، یہ وہ بندے سن مرد حق جڑے زمانہ جاہلیت این عروج کعبہ شریف دے نال آن کے لوکاں نو درس دیندے ہوندے سن ہدایت درس دیندے ہوندے سن، قربانی کردے سن، صدقے خیرات کر کے غریباں نو وانڈدے سن، توحید تے اوتے سن، لوکاں نو شرک تو منع کردے سن. کلا خدا دا شیر
زید بن عامر بن نفیل توجہ ہے، یہ غالباً حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے قریبی بزرگاں نے. یہ عمر شیر سونیاں دی نسل نکلیا. بول دے نہیں جی. زید بن عامر پہ میں تفصیل نہیں جانا، وقت میرے کو تھوڑا ایک گھنٹہ انشاءاللہ العزیز بس تمہیں یہ رجا کے تو میں اٹھنے والی کراں گا. سونے بخاری مسلم دے اندر سیاح دی روایت زید بن عامر بن نفیل کا ذکر آیا. ایڈا نیک بندہ خدا دا، ایڈے جاہلیت دے دور نو گندا کہنا ہی ہر بندے دے منہ چ. وہ دور جاہلیت دا بڑا گندا دور سی، بڑے گندے بندے سن، بڑے فلان سن. لیکن اس دور دے اندر بھی ایک مبارک بندہ اے سی، ایک قس بن ساعدہ سی، ایک حضرت ورقہ بن نوفل سن، جنہ کول سید عالم صلی اللہ علیہ وسلم نو اما خدیجۃ الکبریٰ لے کے گئیاں سن. جس لئے پہلی وحی اتری سی حضرت ورقہ بن نوفل کو لے کے گئیاں سن. حضور خاموش رہے. اما خدیجۃ الکبریٰ عرض کر دیاں نے، کیونکہ انہوں نے چاچے دا پتر سی، عرض کر دیاں نے ورقہ اے تیرے چاچے پت بھرا اس دے اتنے ایک نواں حال اتریا ہے، سمجھ نہیں آؤندی. انہیں آخیا گھبرا نہیں، میں عیسائیاں تورات انجیل اہل کتاب دیاں کتاباں پڑھدا رہنا وا، جڑے پیچھے نبی گزرے سن، جڑا فرشتہ ناموس انہاں دے اتردا سی، اوہی ادھے تے اتریا ہے. جڑا حال انہاں نال بندا سی نبیاں نال، ایں نال بھی اوہی بنن لگا ہے. بول دے نہیں توجہ ذرا. ہن تین بندیاں دا نام تے موٹا آ گیا. زمانہ انتہائی گندا تے بندے اس دور دے حساب نال انتہائی چنگے. ہائے ہائے بول دے نہیں. لیکن زمانے نو گندا کیوں کہہ رہے ہیں؟ بہتے گندے سن، سمجھ نہیں آئی. بہتے گندے سن تا گندا پیا کہنے. گندے ترین دور تین چنگے نکل آئے نے، اور بھی پتہ نہیں کیڑے کیڑے. میں اگر آنکھیں تے یہ آئے ضرور کہہ دیاں گا کہ میرے مدنی پاک سرکار دے جڑے بزرگ سن، دادے تے نانے، یہ انہاں پاکاں وچوں سن. زمانہ بھاویں پلیت سی مگر انہاں نو پلیت آکھن دی نہ سوچی. ہائے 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 اللہ اکبر. سمجھ آئیے سونےو. ذرا ذوق نال تے گرم جوشی نال بیٹھو تے پھر تساں ہوں ہاں کرو گے، میرے نال رلو گے. یہ نہیں میں کلا سنگ میں پاڑنا، تہاڈا بھی سنگ پاڑ کے رہے. تک بندی میں کلا بولدا رہا، تسی ایتھے صرف کھان واسطے آئے. توجہ سونے، زمانہ گندا ادو آکھے گا جدو بندے گندے زیادہ ہون. چنگے ہر دور چاہتے نے. اگر آخو تو میں روایت سنانا جڑی ایک نہیں کئی سنداں نال امام جلال الدین سیوطی رحمہ اللہ نے اپنے الحاوی للفتاوی دے ایک رسالے دے اندر لکھی ہے. آپ نے پورا اس موضوع تے رسالہ لکھیا ہے. اللہ وحدہ لا شریک مولا نے جدوں دا جہان پیدا فرمایا ہے اس وقت تو لے کے ہر دور دے اندر ایسے بندے ضرور پیدا فرمائے نے جنہاں دے صدقے اللہ دوسریاں نو مہلت رہ دے کے زندہ رکھدا ہے. ہر دور دے اندر
امام جلال الدین سیوطی رحمہ اللہ نے لکھا ہے ہر دور دے اندر وہ بندے جنہاں دے صدقے کائنات وسدی ہے کائنات بچدی ہے وہ نبی سونے دی لڑی ہے وہ سونے نبی دی لڑی ہے باب آدم علیہ السلام تک پروردگار نے ایسے بندے ہر دور کے اندر رکھے نے جنہاں دے صدقے جگ وسدا بھی ہے جگ بچدا بھی ہے بولو اے جے وہ نہ ہون پروردگار ساڈے ورگیاں نو مہلت نہ دے قربان جاواں اللہ دیا بندیا سونے نبی دی لڑی بھاویں دور گندا سی پر یہ لڑی سونی اینو آکھ سونے دی لڑی سی جس لڑی دے وچوں دو جہان دا سردار سارے نبیاں دا آقا مولا محمد کریم آئے توجہ ہے کہ نہیں قربان جاواں قربان جاواں قربان جاواں بڑا ہی کمینہ ہوئے گا وہ بندہ جڑا انہاں دوراں دے خلاف بول گیا کہ دور گندے سن جاہلیت دے سن وچ نبی دے گھرانے نو پاسے نہ کرے اوتری دا ورقہ بن نوفل بھی پاسے اوتری دا زید بن عمرو بن نفیل بھی پاسے اوتری دا قس بن سائدہ بھی پاسے نے ہیں او تو نبی دے سلف بزرگاں نو پاسے نہیں پیا کرنا ہے تینوں پتہ نہیں الحمدللہ کعبے دی سرداری کعبے دی خدمت کعبے دی خدمت تولی انہاں دے کول ہی ہوندی سی حضور دے نانے رہندے سن مدینے شریف وچ حضور دے دادے رہندے سن مکے شریف وچ انہاں دوواں شہراں نو اللہ پاک نے شرف تے عزت بخشی اس انہاں دوواں شہراں دے اندر وسالے دور جاہلیت دے اندر بھاوے بڑے بڑے بدکار لوگ سن جنہاں نو جاہلیت والے کہا جاندا سی مگر یہ دوویں بزرگ ادھر بھی ادھر بھی یہ بھی سب تو اعلی سن وہ بھی سب تو اعلی سن یہ بھی حضور دے مومن سن وہ بھی حضور دے مومن سن اتوں یہ سمجھنا سارے کافر دنیا سی جہالت اگر سارے کافر سن تو زید بن عمرو بن نفیل ورگے کتوں مسلمان حضور نے کیوں فرمایا کہ وہ ایسا بندہ سی جڑا اس لیے توحید کا سبق دیندا ہوتا سی بولنا نہیں یہ جڑے بدھو آکھن حضور سرکار دے سارے پچھوں فلاں تک کافر آئے نے وڈیرے اس بدھو شیطان نو پتہ کوئی نہیں بے وقوفا دور دے بھیڑے ہون دا مطلب نہیں کہ سارے بھیڑے ہون دور دے کافر ہون دا مطلب نہیں سارے کافر ہون دور دے گندے ہون دا مطلب نہیں سارے گندے ہون چنگے ہر دور چ ضرور رہنے جنہاں دے صدقے رب دور نو بچاوندا لگایا ہے تے وساوندا لگایا بولو تے صحیح ذرا سونیا گل لمبی نہیں کردا دور چنگا ہوے یہ مطلب نہ سمجھی یار بندہ ہی چنگا سی جدو سید الانبیاء صلی اللہ علیہ وسلم نے نبوت و رسالت والے دور دا عروج ہوئے زمانہ سارے زمانے تو آلہ سی دور آلہ سی دور افضل سی زمانہ بے مثال سی مگر وچ عبداللہ بن ابی جیسے لعنتی منافق بھی ہے کہ نہیں سنوئے جی اگے زمانہ چلیا ہے جی حسن حسین دا دور ہے بیت یزید جیسا پلیت بھی رہندا ہے کہ نہیں رہندا بول دے نہیں زمانہ چنگا سی زمانہ چنگا سی تے بندہ بولدا نہیں کون بول دے نہیں زمانہ چنگا سی تے چنگیاں تو چنگا سی
تے بندے وچ گندے کئی سمجھ لگی شمر بھی تو اسے دور پتہ نہیں کیڑے کیڑے اس دور چ ہیں لیکن بہتے جو چنگے سن زمانے نو چنگا کہنا پیندا ہے بولدا نہیں اوئے ہاں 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 حضور دے دور دی جو تعریف کرنا او دا مطلب یہ کہ حضور سرکار دے زمانے بہتے صحابہ سن بہتے نیک سن بہتے صالحین سن بہتے اللہ والے سن بہتے چنگے سن بہتے فرشتیاں تو آلہ سن جے کوئی گندا سی تے گھٹ سن تے گھٹ جڑا ہے ایویں سمجھ ہے ہی نہیں تے جو ویکھو میں مثالاں دے نال عالم محسوسات دے اندر نہر وگدی ہوے چنگی وڈی گندا پانی وچ شامل ہو جاوے او سونیا گندا پانی وچ شامل ہو جاوے پانی پاک شمار ہونا کیوں بہتا پاک کس وقت پانی شرع کہندی ہے پلیت پلیتی دیاں تین خاصیتاں ہوندیاں ایک رنگ ہوندا ہے پلیتی وچ ایک بو ہوندی ہے خاص ایک رنگ ہوتا ہے خاص ایک ذائقہ ہے بزرگ فرماندے نے فقہا فرماندے نے جنہ چیر پانی انہاں تیناں خاصیتاں وچوں کوئی خاصیت ظاہر نہ ہوئے سمجھو سارا پانی پاک ہے تے جے ایک بھی ظاہر ہو جاوے سارے پانی بولو مرے نہر دریا جنہ چر گٹر دا گندے پانی دا پلیتی دا اثر ظاہر نہ ہوے سارے پانی انہاں چر پانی پا کے جے اثر ظاہر ہو گیا ہے بھاویں رنگ آ جاوے بھاویں ذائقہ آ جاوے بھاویں بو آ جاوے پھر سمجھ پلیت نقطے نو سمجھا جے یاد کرو گے کوئی تقریر سن کے آئے ہیں میں بھی پہلی بار ہی بیان پہ کرنا ایتھے ہی پہ بیان کرنا بیٹھا سا تو سوچ رہا سا سوال مقدر ضرور پیدا ہوگا چل میں کہ جواب اتنے ہی دے جانے یہ میرا اشارہ بھی کسی سمجھنا توجہ ہے پھر سمجھو آخری مثال دیتی ہے بزرگ سور مریا کھڑا ہے جی کھاڑا ہے کھالے دے وچ سور مریا کھڑا ہے پانی اتوں بھی پہ لنگدا ہے تھلیوں بھی پہ لنگدا ہے جیڑا بالکل اوتھے ہی نال او دے جسم دے لگدا ہے پیا وہ پلیت ہے اون نال جیڑا او نال لگدا تے اگوں بیٹھ کے تھلے والے پاسے جتھے نہ او دا رنگ آوندا ہے نہ بو آوندی نہ ذائقہ آوندا ہے کوئی شے سور دی اوتھے ظاہر نہیں ہوندی تھلے وضو کرو تھلے وضو کرو غسل کرو نماز پر پانی پا کے جس لئے او دا کوئی اثر آ جاوے تو پھر سمجھا جے سارا پانی پلیت ہو گیا ہے توجہ یہ مطلب فقہ دا مسئلہ دسدا ہے او ماحول معاشرہ زمانہ دور انہاں چیر چنگا سمجھی جنہ چیر تھوڑے بندے گندے ہون مگر سارے وچ اثر نظر نہ آوے بہتیاں وچ اثر نظر نہ آوے سمجھی چنگا دور اس زمانے دے اندر بھاویں لکھ یزید ورگے کوئی ہے سن پر بہتا دور وہ جا سی اس پلیت دا اثر ہر پاسے ظاہر نہیں سی بہتے پاسے وہی پاک محمد دے یارا تے اہل بیت دا اثر نہیں
ساڈے بزرگاں لکھیا ہے، امام حسن بصری فرماندے نے حجاج بن یوسف ایڈا فرمایا ظالم کتا کمینہ پلید بندہ سی، اگر قیامت والے دن لوگی دوسرے آپ اپنا پلیت بندہ ظالم لے کے آؤ، اسا کلا حجاج بن یوسف لے کے آئیے، ساڈے نال دا پلیت کوئی بھی نہیں ہونا، ساڈا واد ہی رہنا۔ ایڈا کتا بندہ ہے سی، لیکن اس زمانے نو پلیت نہیں کہہ سکنے، کیوں؟ ہے بول مرے، کیونکہ بہتے لوگ چنگے ہی سن۔ حجاج دی پلیتی او پاویں سور سی، او دی پلیتی دا اثر بہتیاں وچ نہیں سی، تھوڑیاں تک سی۔ ہے بولتے صحیح، جس لے پلیتی دا اثر رنگ بہتیاں وچ نظر آوے، اس لے سمجھی مڑ سارے ہی گندے ہو گئے۔ چنگے بھاویں وچ ضرور ہون گے، پر وہ چنگے بچارے کل عدم ہو کے سمجھو انہاں دا نام ہی سمجھو مٹ گیا ہے جی۔ زمانہ پھر چنگا نہیں کہہ سکنا ہے جدوں گند دا اثر بہتیاں وچ نظر آوے، جنہ چیر تھوڑیاں دے گند دا اثر تھوڑا رہے تے سمجھ زمانہ چنگا ہے، تے جے بہتیاں تے جان جاوے تے پھر سمجھ زمانہ گند ہے۔ مثال دینا تاں کر کے کہندے نے فلانا چوراں دا پنڈ ہے، تواڈے ہن اس لیا مثال تانوں بالکل سمجھاوے گی، کہندے نے کہ نہیں؟ تساں کہندے ہون گے آ خیال کری فلانا چوراں دا پنڈ ہے، او دا اے مطلب نہیں کہ وچ سارے ہی چور نے، اوتھے بچے بھی ہیں، اوتھے ماواں بھی ہون گیاں، کوئی بے گناہ بندے بھی ہون گے، سارے تے چور نہیں نہ ہوندے، تے کہنا کی ہے چوراں دا پنڈ بولدا نہیں، تے فلانا جی نیکاں دا پنڈ ہے، او دا اے مطلب نہیں تے چور نہیں رہندا، ہوندا ہے کوئی نہ کوئی گندا ضرور ہوندا ہے۔ یہ دا مطلب یہ نکلیا جیڑی یہ گل بنی ہے نا، ایک مچھی گندی تے سارا جل گندا، اے کسے مکالا مار آخنا تے یہ چاہیے سی میاں چوکھیاں مچھیاں گندیاں تے سارا جل گندا، یہ تے الٹی کہانی ٹر پئی، کوئی بے وقوف تو بے وقوف ہو سی۔ اساں بھی آخر دریا کنارے چناب دے رہن والے ہیں، اساں بھی کسے زمانے مچھیاں پھڑن جاندے ساں، ساڈے حضرت صاحب چھوٹے حالے بھی یہ کام کردے نے، ہاں جی وچ کچھو آ جاندے نے، کچھو کمے وچ آ جاندے نے، ہن کی آکھیے اگلے سٹ دین جال واپس، کیوں آ کے ایک کچھو نکلیا سارا جال گندا۔ یہ مطلب ہے کئی گلاں ایسیاں نے جہڑیاں اسی سمجھنے ہاں کسے سیانے آکھیاں نے، پر وہ کسے سیانے نہیں آکھیاں ہوندیاں، کھچ کسے نے آکھیاں ہوندیاں۔ سانو تمیز کرنی چاہیے بھی جڑی گل چلدی پئی ہے اینو ذرا پرکھتے رہیے بھی یہ صحیح ہے یا غلط ہے، بولدے نہیں جے آگے جے سمجھ او سونیا توجہ فرماؤ، رب وحدہ لا شریک مولا او دا قانون دستور ہوئی لگاؤں دے، انہاں چر عذاب نہیں کردا جنہ چر تھوڑے گندے ہون، عذاب نہیں کردا، بہتے گندے ہو جان پھر قدرت والا عذاب بھیج دے، بہتے چنگے تھوڑے گندے عذاب نہیں آؤندا، بہتے گندے تھوڑے چنگے عذاب آ جاندا، او دا دستور پچھلیاں قوماں امتاں تو لے کے ہمیشہ قیامت تک یہ ہوئی رہنا ہے۔ اما یہ ہوئی مانا ہے اما عائشہ دے فرمان دا جڑا بخاری شریف وچ آیا، میں عرض کی حضور فرماندے نے، اما عائشہ فرماندیاں نے حضور فرماندے نے جس نے تواڈے اندر پلیتی بہتی ہو جاوے گی رب تانوں غرق کر دے گا، عذاب پا دے گا۔ اما عائشہ عرض کردیاں یا رسول اللہ انج بھی ہوے گا، اساں
نیک بھی کئی وچ ہون گے پھر بھی عذاب آ جاوے گا. فرمایا ہاں جدو پلیتی عام پھیل جاوے گی. بولو اے جدو پلیتی جدو دریا ہی گندا ہو جاوے پھر ہر کسی آخنا اے دریا شالا سوکی جاوے. جی ساڈا راوی سانو لاہور گندا کردا ہے ہو گیا گندا کہ نہیں؟ راوی دریا لاہور والا ویکھو نا جدھر سندھ بچیا کھڑا ہے چناب چوکھا پانی اگوں رل آਉਂਦਾ تے پھر چناب بھی بچ جاندا ہے. پچھو راوی جڑا ایک پانی تھوڑا اتوں پچھو گندے نالے انڈیا والے بھی تے ساڈے لاہور دے رل رل کے اتنا گندا اونوں کر دیتا وہ سارا ہی گندا ہو گیا. ہاں جی بدبو آندی ہے دعائی خدا دی بلکہ لاہور والی نہر دے وچوں ہی بدبو آندی. یہ جتھے ہن ایمان نال دس وہ ساڈے لاہور والے بھی آندے نے یا اللہ کریم اے دے نال دریا بند ہی ہوے چنگا بھی جے نال لڑکے لاونے آ پانی کڈنے او بھی گندا. یہ ہوئی مطلب ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس. اللہ فرماندا ہے لوکاں دے کرتوت بہتے گندے ہو جان پھر پانی وچ بھی فساد ہو جاندا ہے زمین وچ بھی فساد ہو جاندا ہے ہر شے گندی ہو جاندی. پہلا تفسیر سمجھ نہیں سی اوندی ہن سمجھ اوندی. ہاں جی پہلا نہیں سی سمجھ آتی بھی یار کیویں پانی گندے ہو جاندے نے. ہن پتہ لگدا بھی پانی واقعی کیویں گندے ہوندے نے. جے اوتے سارے ہی گندی ہوے تے مڑ تھلے بھی پانی گندا ہو جاندا ہے. سمجھ حالانکہ کنیاں تہواں نے بڑیاں پھر تہواں تو تھلے پانی گندا ہو جاندا ہے تے اوتے گند کیوں نہ آوے جے تھلے گندا ہو جاندا ہے. ایویں ہے ہن 700 فٹ ڈونگے ٹوبل ہوندے نے. میں کیا سرکار جے ترقی دی رفتار ایویں ہی رہی جے 200-300 گندا ہو گیا فٹ تے اگاں گندا ہونا کیڑا وقت لگنا. لکھ لعنت اس ترقی دے جڑی پانی بھی گندا کیتی جاندی ہوئے. ایتھے آن کے میں پیتا ہے نہ چننا کول پانی پیتا پین نو جی نہیں کیتا قسم خدا دی. رنگ بھی میلا ذائقہ بھی گندا اور اتوں اثر بھی گندا پیندے گئے ہاں تے انج لگا جویں ڈھڈ پتہ نہیں کیڑی بلا سٹ لئیے. ایک پانی اسی حجرے شاہ مقیم تو لے اونوں یا پیتا ہے تے نال ہی ڈکار آ گیا. پانی ہی ہاضم پانی ہی صحت والا پانی ہی دوا علاج. بول دے نہیں جو توجہ ذرا سونیا. ہن زمانہ گندا کدو بندا ہے بولو. او یار میں اس زمانے دی گل نہیں پیا کردا میں پچھلے دی پیا گل کرنا. زمانہ کدو گندا ہوندا جدو بہتے بولو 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 تے زمانہ کدو چنگا ہوندا جدو بہتے چنگے. ہن ذرا سمجھیا جے گل نو. ہائے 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 آہا سونیا جدوں عمر بن خطاب دی حکومت سی آکھنا پیندا ہے کافراں نوں آکھنا پیندا ہے مسلم تے مسلم رہے کافراں نوں وی کہنا پیندا ہے. بڑا ہی زمانہ آلہ سی بڑا ہی دور آلہ سی اولا مطلب نہیں وچ کوئی بندہ گندا نہیں سی. زمانہ آلہ تاں سی بہتے حکومت والے آلہ سن تے جے کوئی وچ گندا سی گندے دے اوتے اثر تے رنگ چنگیاں دا ہوندا سی چنگیاں دے اوتے اس گندے دا رنگ نہیں سی چڑھ سکدا. زمانہ بدلدا آیا ایسا بھی دور آیا مڑ اسلام نو کہنا پیا. توجہ میری گل دے اسلام نو کہنا پیا در در یوتے اسلام خدا دا خدا دا در در یوتے
عمر بہادر جڑا سینے آن لگاوے توجہ ہے در در اتے اسلام پیارا اور روے تے کھلاوے عمر بہادر جڑا سینے آن لگائے اللہ اکبر توجہ ہے سونیا معلوم ہویا زمانہ بندے چنگے بولتے ہو زمانہ چنگا بنتا ہے بھاویں تھوڑے پلیت ہون بندے زیادہ گندے ہون زمانہ گندا بنتا ہے بھاویں وچ تھوڑے چنگے بھی ہوں یہ آ گئی ہے گل سمجھ کے نہیں کہ نہیں آئی ہائے ہائے گل پھر سمجھ اس لیے سمجھی سارا پانی گندا ہے جس لیے ہر پاسے جیڑے پاسوں بک بھرے بولتے صحیح نا جے پیر دے گھروں بک بھرے تو او دے وچوں بھی بو جے مفتی دے گھروں بک بنے تو مفتی دا پانی بھی توجہ نہیں فرمائی جے جٹ تے خان دے گھروں لوے وہ بھی بو والا ہوئے تو موڑ سمجھ لے ہن سارا ہی گندا ہے اب بولدا نہیں عمرے ہائے ہائے پہلا بندے گندے ہوندے سن پر پیر دے خواجہ غلام فرید ورگے ہوندے سن میں نام لیا دل ٹھریا کہ نہیں اور سچی دسو دل ٹھریا کہ نہیں سچی دسو اپنے غیر سب آکھن گے لے کس شیر دا نام آیا کس مرد دا نام آیا بولدا نہیں قربان جاواں جسے ویکھے شریفاں دے گھر بھی گندے ہو گئے بوتھوں بھی آن لگ پئی ہے سمجھ لا جگ گندا ہو گیا ہے زمانہ گندا ہو گیا ہے اپنے دور دی گل نہیں کرتے پچھلیاں دی پہ گل کرنے ساڈے دور دے اندر تے گند ہے ہی نہیں وہ بولتے نہیں ہوئے اچھا میں اس واسطے سٹیا بھی کیونکہ بہتے بندے نا ہار پاندے انہاں وچ شے کوئی نہیں ہوندی ایویں پھل لگے ہوندے نے کوڑے صدقے جاواں صدقے ہن مولویاں نال بھی کوڑے پھلاں نال ہی دا کھیڈیا جاندا تو جو نہیں مروا اور سونے ذرا غور کرنا ذرا اونچی بولو سبحان اللہ ہاں جی
توجہ کئی بار ای نہیں کرتے نے صدقے جاواں کیونکہ زمانہ بڑا چنگا ہے نا کئی بار نقلی نوٹ ویل سٹ جاندے نے بھئی ان پتہ پوچھو کنجرا بھی تینوں کنے آکھیا ویل سٹ جس بھائی اجازت نہیں دینا تو نقلی تو نہ سٹ چل کوئی نہیں اس آخیا بھی جی منہ تے لعنت لکھی ہوندی ایویں لبدی توجہ نہیں فرما دے اچھی بولو سبحان اللہ ہائے او سونیا آہا ادھر ویکھ زمانہ بدلدا رہیا رنگ بدلدا رہیا ہے آخر پلیتی عروج تے آ گئی ہر گھر دے اندروں کوئی نہ کوئی گندگی دا اثر رنگ نکلدا ہے آخر ساڈا کلندر اقبال بول پیا ہے ہن حکیم الامت دی گل آن لگی ہے ذرا لوگ نال بول سبحان اللہ ساڈا کلندر اقبال اپنے پتر نو پیا لکھدا آندا جوید جدو جوید باہر سی اقبال نے نصیحت دے نظماں لکھیاں 3 نظماں نے 3 پہلی نظم نو شروع جسو کیتا سو کی فرمان ہے فرماندا ہے غارت کرتی ہے یہ زمانہ غارت گر کنو آندے ڈاکو نو لٹیرے نو گھر اجاڑن والے نو کہندے نے جڑا دوجیاں دے جھوبے اجاڑ چھڑدا ہے اقبال فرماندا ہے غارت کرتی ہے دین دا قاتل دور دین دا قاتل دور زمانے نو پیاکھدا ہے بندے نو نہیں زمانے نو پیاکھدا ہے کیوں چنگے بندے تھوڑے رہ گئے جگ سارا گندا تاں پیا ہوندا ہے بولو مرو ایویں ہے غارت کرتی ہے یہ زمانہ غارت کرتی ہے یہ زمانہ ہے اس کی نہاد کافرانہ اقبال فرماتا ہے پترا ہے زمانہ دین دا قاتل ہے اس زمانے تے دور دی طبیعت کافراں والی مسلماناں والی نہیں دور دی گل پیا کردا ہے زمانے دی گل پیا کردا ہے کیوں جدوں بیٹھیا سو ہر گھر دے اندر بک بھریا ہے پیراں دے گھروں بک بھریا ہے بدبو آئی ہے بغیر تی دی مرے بول تے صحیح خانہ دے گھروں بھریا ہے خانہ دے گھروں جڑے خان بڑے غیرت والے ہوندے سن خانہ دے گھروں بک بھریا تے بے غیرتی ہاتھ چاہیے بے ایمانی ہاتھ چاہیے چور بازاری ہاتھ چاہیے دین نال دشمنی ہاتھ چاہیے نبی نال دشمنی بغاوت ہاتھ چاہیے کلندر ویکھ کے آکھدا پترا او میں کی آکھاں تینوں تے کی نہ آکھاں زمانہ مینوں گندا لگدا ہی پیا کفر والا ہن جدوں زمانہ کفر والا ہوے اس لیے پترا نصیحت کم نہیں کردی صرف پروردگار دی رحمت ہی کم کر سکدی ہے اللہ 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 اوے بولو اے آندا پتر جدو زمانہ ہی گندا ہوئے ہر پاسے کفر ہوئے اگر انہوں نہیں کفر دسیا تو کیوں کہندا ہوئے آج تو بعد انہوں چور امت آکھو حکیم الامت نہ آکھنا پھر بول دے نہیں جے امت دے چور آکھا اقبال کو اور اگر حکیم الامت کہندے ہو تو حکیم اپنی حکمت دے اصول پورے رکھ کے سامنے کیا دسدا ہے آندا پتر ہن کسے بندے دے ہاتھ کی رکھاں میں یہ زمانہ ہی گندا ہے بول دے نہیں جی یار تواڈے نال تے او کنجر سیاںا نکلیا جیڑا کہندا ہے
کسے دا نہیں کوئی ایتھے یار سارے جھوٹے نے کسے انہوں کھلے مارے نے تو سارے نے جھوٹا کہی جانا یہ مطلب ہے ہر بندے نو اندروں چاتی ماریاں دسدا ہے صحیح آندا ہی نہیں جی نہیں صحیح تو تسی روپیے کیوں دیندے جے انہوں حکومتاں انہوں دے واسطے کنجراں واسطے پتہ نہیں کنا کنا روپیہ ارباں روپے جی بجٹ دا حصہ انہوں نے دیندے نے یہ مطلب ہے انہوں نے پتہ بھی گل واقعی ایویں ہی ہے کھری بول دے نہیں تے ایویں ساڈے نال ناراض ہوندے نے گل تے وہی ہے جڑی روزانہ منہ وچوں نکلدی صرف گل انما کہ ہم کسی امتیاز کے ساتھ بات کرتے ہیں شکل وضاحت ذرا شریفاں والی بنا کے گل کرنے گل کرنے والی حیا نہیں آوندی ایہو جیاں گلاں ممبر تے کری دیاں نے گالاں ہی کڈھی جاندا ہے شرم کر گل کرنے والی کنجراں پتہ نہیں کیڑی کیڑی شے کڈ لئی ہے ایتھے ہالے گالاں دا کڈن دا سوچنا ہے توجہ نہیں فرمائی سچی دسیا جی ایمان نال حالے صرف یہ پہ سوچنے مول بھی پتہ نہیں گالاں کڈی جاندا ہے کنجراں نے پتہ نہیں کیڑی کیڑی شے کڈ لئی جنہاں دیاں گالاں نکلدیاں نے اوہی نکل گئیاں نے میری گل تے اشارے تے غور ہوے ذرا گالاں کنہاں دیاں نکلدیاں عزتاں دیاں ہاں عزتاں دیاں گالاں ہوندیاں ہور کی بندیاں دی گالاں تھوڑی ہوندی بندے ایک دوجے نو پتہ نہیں کہڑیاں گالاں آ جا چھورا پڑا ہو لیکن جسلے دھی بہن دی ماں دی گل ہوندی اسلے واہ خبردار اوئے میری ماں نو بھڑا نہ آکھی میری بہن نو بھڑا نہ آکھی اب میری عزت نو بھڑا نہ آکھی یہ مطلب ہے جنہاں دی وجہ نال گالاں نکلدیاں نے تے گالاں لگدیاں نے جدوں اوہی نکل جان تے مڑ گالاں جے کوئی کڈ بھی لوے تے کیڑا فرق پیندا صدقے جاواں اج دی غیرت تو یہ غیرت بھی بغیرت ہے خدا اونچی بولو سبحان اللہ ہائے قربان جاواں سونیا اقبال اپنے پتر نو فرماندا ہے پترا اے زمانہ کفر لائی اگر انہوں بہتا کفر نہیں دسیا زمانے نو کیوں آکھیا لو قانون اے تھوڑے گندے ہون جگ نو گندا نہیں آکھی دا بہتے گندے ہون جگ نو گندا آکھی دا ہے قانون ہنے سمجھایا ہے اے حکیم الامت ہو کے کیوں آکھدا ہے زمانہ ہی کافر ہے جے کوئی پاگل نہیں سمجھے وہ چن نو آکھدا ہے سورج نو آکھدا ہے دن نو آکھدا ہے رات نو آکھدا ہے کوئی پاگل ہے دن رات چن سورج تے وہی نے جڑے رسول اللہ دے دور سن ہن کنوں آکھیا گیا برا کون کنوں کہہ رہا ہو زمانہ زمانہ کافرانہ ہے اس کی نہاد کافرانہ کنوں کہہ رہا دس بولدا نہیں بندیاں نو کنہاں نو کہندا ہے بندیاں نو توجہ اے دوسرے مقام دے فرماندا ہے حیا نہیں ہے زمانے کی آنکھ میں باقی یہ نہیں آخدا پیراں دی اکھ جیا نہیں کنجراں دی اکھ جیا نہیں فلانیاں دی اکھ جیا نہیں فرماندا ہے حیا نہیں ہے زمانے ہن زمانے دی اکھ نو بے حیا پہ آکھدا ہے یہ مطلب ہے کوئی اکھ شرم والی رہی نہیں جے کوئی اکھ یہ مطلب ہے شرم والی اکھ کوئی رہ گئی ہے تو اقبال فرماندا ہے بہت تھوڑی بہتیاں اکھاں بے حیا ہوئیں تاں تے کہندا زمانے حیا نہیں ہے زمانے کی آنکھ میں باقی حیا نہیں ہے زمانے کی آنکھ میں باقی
خدا کرے خدا کرے کہ جوانی تیری رہے بے داغ. توجہ ہے. حالانکہ انگریزاں دا دور چڑھیا عارف کھڑی میاں محمد مشرومی کشمیر بھی زندہ سن جڑے سبق پہ پڑھاندے نے. یہ ہن بہتیاں دے وچ تھوڑے پاک نالی پاک کھاڑا پاک دریا اتوں پلیت ہوں ویخ تے پھر بھی میاں صاحب اپنا سبق پہ دیندا. آخو سناواں. آپ فرماندے نے جتھے آنا جانا ہووے جانا ہوئے اور بھراوا کعبے وانگو رکھیے پاک نگاہ. توجہ سونیا سیاںیاں نال گلاں نے جنگلاں نال خطاب کرنا بے وقوفی. جڑا سیاںا ہوے گا ناچیز دی گل نو قبول کرے گا. یہ گل انہوں ایویں کھچے گی جویں لوہے نو مقناطیس کھچ لیندا. ادھر ویکھ قربان جاواں کلندر اقبال فرماؤں او پترا میں ہن کسے کنجر نو بے حیا نہیں کہہ سکدا کیونکہ زمان کنجراں دا اثر ہر گھر وچ آ گیا ہے. او پترا تا کر کے میں کی آخنا وا حیا نہیں ہے زمانے کی آنکھ میں باقی. زمانہ ہی گل ہو گیا ہے. تھوڑے حیا والے رہ گئے بہتے بے حیا بن گئے. جے پیر دی ویکھو میں کچھ کہہ نہیں سکتا. ویکھی تو بیٹھا میں اشارہ کرنا میں نہیں کچھ کہہ سکتا. توبہ توبہ توبہ. حالے بھی دساں میں جس لئے ہر بک دے وچوں بو آوے عمریں بول دے صحیح ذرا مڑ میں آکھاں تے نا. یادش صاحب کسی پروفیسر دا حوالہ دے رہے سن تو میں ہس رہا سا کہ اقبال وانگو گل کر ایتھے کسے دی نا لین دی لوڑ نہیں ہر گھر وچ بک نکل آوندا ہے. ہاں جی یہ گل کریا کر حیا نہیں ہے زمانے کی آنکھ میں باقی. حیا نہیں ہے زمانے کی آنکھ میں باقی. خدا کرے آدھا پترا میں ہوں نصیحت نہیں کر سکتا بچی کیویں بچے گا. میں ہوں اس پروردگار بے نیاز نو آکھ سکنا وا بے نیاز میرے پتر دی
حیا غیرت دی چٹی چادر تے داغ نہ لگ جاوے بولتے صحیح توجہ ہے ہوں ویخ اس زمانے نو کیوں چنگا نہ آکھی کہ ایک بندہ بودلے بنا کے وال واہ کے مدینے دے بازار لنگے نوجوان تے حضرت عمر دی نظر پی جائے آپ فرمان اڑا لیا مشین پھرا ٹینڈ کرا کے تے آپ فرمان مدینے تو باہر نکل جاؤ کسی جنگل جا رہو ساڈیاں عزتاں خراب کرنا ہے اس لیے پیر نو ویکھو تے وہ بھی بودے وائی پھردا ہے میرے آنگو جڑا بڈھا ہو وہ بھی بیچارہ حیا نہیں ہے زمانے کی آنکھ میں ہوں پہلا چھوٹے بچے وڈیاں دے اگے برائی نہیں سن کردے شرماؤندے سن تو بج جانا ننگا سر جو ہونا تو بج جانا وڈیاں دے سامنے وڈے کی آکھن گے بے حیا بن گئے نے ایویں تے ہن چھوٹیاں تو پہلو بٹن بغیرتی دا وڈا سٹ کے بیٹھا ہوندا ہے بڈھا کھانگڑ پھرے منہ اینو آندے نے بڈھی گھوڑی تے لال لگام ہن لتاں تے ساتھ نہ دین تے مولوی پینٹ تو باہر نہ آوے منہ تے روزانہ اس طرح پھرے اور خسرے جائے یار دس دے صحیح اس حال تینوں کہیں چومنا نہ بڈھی جو گا رہے ہیں نہ مرادہ نہ تو بڈھی جو گئے نہ کسے جو گئے وہ حیا کر ہون تینوں چھڑ دے بیچارے نوں وہ بولنا نہیں ہے واہ واہ کلندر اقبال آ تیرے بولنے تو سد کے حکیم الامت میں نہیں اساں وہ جے بابیاں نو ٹوئے ٹبے ٹویاں وچ کھڈیاں وچ سٹنے ہیں جڑے بڈھے ہو کے بھی بے حیا ہیں اساں کلندر اقبال ورگے نو اپنا بابا آ کے خوش ہونے ہیں کیوں وہ کم از کم سبق دے سانو تھوڑا دیندا ہے تو کہندے نے اقبال بوقت وفات داڑھی شریف بھی چھڑ دیتی خیر سونیا قربان جاواں فرماندا ہے سنا دیاں کہ اپنے پتر نو آکھدا دربار پتر کیونکہ باہر دے ملک گیا سی مت نوکری لے کھلوے مت کافراں دی نوکری لے کھلوے او تے ضد کر کے چلا گیا ہے اگوں بچا لواں مت بھیڑیاں دی سنگت ہور بربادی لا چھوڑے او پیا لکھدا ہن اپنے پتر نو سنا دیاں ایک گل ایڈی گل کسے پیر دے گھروں اج نہیں سنے گا کسے مولوی دے گھروں نہیں سنے گا جڑی او اپنے پتر نو پیا کہندا ہے کی فرماندا ہے دربار شہید سے خوش دربار شہید سے خوش مردان خدا کا آندا پترا او پھڑے لعنت پائی انگریزاں دی نوکری دے او کسے پیر مہر علی دے پیر سیال ورگے مرد خدا دے آستانے دے خالی پیالے گھومن واسطے لب جانی او سمجھی دوویں جہان دا کی سبق سنے نے اس قوم نے
توجہ ہے دربار شہید سے خوش تر آدھے شہن شاماں دیاں درباراں نالوں دربار شہید سے خوش تر مردان خدا کا آستانہ بولو اے آندا اللہ دے مرداں دے آستانے اے دا مطلب اے سنو اے اگر مسلماناں کول سنیاں والا سبق ہوندا تے کری انگریز دی نوکری دے نیڑے نہ جان اے سنیاں والا سبق ہے کہ مردان خدا دے آستانے دے پیالے دھو لے امام غزالی وانگوں جا کے امام غزالی وانگوں جا کے کسے پیر درویش اللہ دے دربار دے اوتے رہن بہن والا او دے بوئے تے جا کے جتیاں سیدیاں کر لے تے وقت دا غزالی بن سکنا ہے ہائے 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 پر دلیاں نال سنگت لا کے تے غزالی نہیں بن سکنا ہے او بولو اے دلیاں دی یاری نال غزالی نہیں بندا امام غزالی تائی بڑے سن سب کتاباں پڑھ گئے سب علم پڑھ گئے فقیر دے آستانے دے چلے گئے سنیا ہے بندہ اتھوں ہی بندا ہے امام غزالی سنیا بندہ اتھوں ہی بندا ہے عالم بندہ بنے دے اتھوں ہی بندا ہے چلے گئے انہاں کیا غزالی جی مہینہ دو ساڈے درویشاں دیاں جتیاں سیدھیاں کریا کرو دل وچ خیال آیا ساری زندگی اینے علم پڑھنے پڑھاندیاں لنگ گئی یہ ہن جتیاں تے آ کھلاریا سو 2 مہینے تو بعد آپ دی بارگاہ مرشد دی بارگاہ وچ عرض کرن لگ انہاں فرمایا دس جس لے جتیاں سیدھیاں کیتیاں سن خیال کی آیا سی آپ فرماندن یار اس لئے استاد پیر جی حضرت جی خیال اس لئے آیا سی کہ یار کمال اینے دیر علم دی خدمت کیتی ہے جتیاں دے کھلار دیتا ہے آپ نے فرمایا غزالی جی کو 2 مہینے اور لاؤ 2 مہینے اور لائے اچھا جی 2 مہینے تو بعد پوچھا ہون کی خیال آیا آندہ حضور ہونے خیال آیا سی کہ چلو یار خیر میرے کر لینے انہاں آخیا پیر غزالی جی حالے ہور 2 مہینے لاؤ 2 مہینیاں تو بعد پوچھا ہن کی خیال آندا سی جتیاں جوڑ دیاں انہاں عرض کیتی حضور ہن خیال آیا سی یہ جتیاں چنگیاں ہیں کیونکہ مسلماناں دیاں ہائے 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 تے میں گندا میں جس لئے ہاتھ لاؤنا تے مینوں ڈر لگدا ہے میں گندا ہاتھ چنگیاں جتیاں نو پیا لانا فرمایا محمد آپ دا نام محمد آ جا سینے نال لایا فرمایا جڑی اندر دی پلیتی مکڑی سی او مک گئی ہے نور خدا دا لے لے جڑی امانت ساڈے سینے وچ پئی ہے بول دے نہیں سمجھ نہیں آئی نہیں اسے ضمن دے اندر او بولوئے باہو پیر دی گل سنانا فرمائش وچ روکنی سی توجہ ہے
اب بولو تو صحیح. ساڈا پیر باؤ فرماندا ہے کامل مرشدی ایسا ہوئے او کامل مرشدی ایسا ہوئے جڑا دھوبی وانگو چھٹے نال نگاہ دے پاک کریندا لال نگاہ دے صاف کریندا وچ سجی صبور نہ سٹے پاک کرے دا بچ ذرہ میل نہ چھڈے مرشد ایسا پھڑیے باہو مرشد ایسا پھڑیے باہو جڑا لولو دے وچ وسے توجہ ہے وہ سونے ہائے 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 اب بولو اے جتوں بک لینا گندا نکلتا مدرسیاں چ بک لئیے تے گندا نکلتا قسم خدا دی آستانیاں تو لئیے تے گندا نکلتا کتوں لئیے نبیاں والیاں صفتاں وہ خلق وہ عادتاں جڑے پاسے جانے اتوں گند نکلتا اسی ٹورے سمجھاؤ واسطے اسی آپ ہی غرق ہو گئے ایڈا گندا ماحول ہو دوائی خدا دی ایڈی گندی لعنت ہوں پتہ لگتا ہے اقبال نے اس دور کو کافرانہ دور کیوں کہا دور ہی کافرانہ اور یہ کافرانہ دور کب بنتا ہے جب بہتے بولتے صحیح ہوں کجا سر دے بودے واہ کے مدینے دے بازار تو انہوں بودے کٹ کے تے عمر مدینے جو باہر کٹ دین بڑیاں خراب ہو جان گیا عزت خراب ہو جان گیا ہوں یہ تو نہیں آخ سکتے نا فلانے دا سر ننگے ہوں تو یہ کہہ سکتے ہیں بابے ہوری ننگے نے ایویں سچی دسیا نے بول دے نہیں میں نہیں کہنا اقبال فرماندا ہے مدرسے ہن انہاں لوکاں تو خالی ہو گئے جنہاں دی نگاہ کوڑے وانگو کم کردی سی کوڑا جان دے کوڑا
آندا جڑا استاد نظر چکدا سی تے اگلے دے اوتے ایویں وجدی سی نظر جویں کوڑا وجا ہے تے اسی ویلے برائی چھڈ کے تے توبہ کر کے تے سیدھا ہو جانا. وہ آندا ہن وہ جڑے تازیانہ کہندے نے فارسی وچ کوڑے نو آکھے کوڑے دی نظر والے مک گئے. ہن تے مڑ استاد بھی وہی نے شیخ بھی وہی نے جڑے برائی دا خود سبق سکھا کے اگو آپ بیٹھے ہوندے مگرو شاگرد بیٹھا ہوندا تے نظر نال ہن برائی کتھوں حضرت ہو رہی جدو خود ہتھاں نال سکھاون تے نظر نال کڈھن کیویں بولدا نہیں. اے اقبال دا شعر ہے فرمایا خالی ان سے ہوا دبستان کے کہندے نے فارسی مدرسے نو کیوں اصل لفظ ہے ادبستان. کی لفظ ہے؟ پہلے اوتھے ادب سکھاندے سن. او دا نام تاں کر کے ادبستان ہوندا سی مدرسے دا نام. کیوں کہ ادب جو سکھانا. اب بول مرے ادب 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 ہی ہوندا سی ہر پاسے. ادب ہی سکھاندے سن. جڑا سکھ جاندا سی وہی کامیاب ہوندا سی. جڑا نہیں سی سکھدا وہ ناکام ہو جاندا سی. وہ اقبال فرماندا ہے ہن مدرسیاں دا ادبستان دا کی خالی ان سے ہوا ادبستان خالی ان سے ہوا ادبستان تھی جن کی نگاہ تازیانہ توجہ ہے وہ سونےو. لہذا سوال مقدر کا جواب ہو گیا کہ زمانے کو گندا کہنے سے کوئی ناراض نہ ہوئے کہ بہتے جو گندے ہو گئے مڑ گندے ہی کہنا ہے. گل سمجھ آ گئی کہ کوئی نہ. کیڑی شے ہے جدی تعریف کریے دے تعریف دے قابل ہو کوئی شے تے دسو جا. بولدا نہیں. گل وہی ہے جی کسی دے گھروں پانی پین جاویے تو پانی بھی گندا ہے. پانی گندا ہے تے کیویں آکھیے میں جتھوں پانی پیون جاواں تے مینوں کسے دے گھروں چنگا نہیں پہ لبدا تے باقی کیڑی چنگائی لب سی. تساں آپ ویکھو پہلو چھپڑاں دا پانی پیندے سن کھالیاں دا پیندے سن. اساں خود دریا دا پیندے رہے ہیں تے دریا دے پانی وچ سکھ ہوندا سی. ہن لعنت پوے خدا دی موٹراں تے لگیاں کھڑیاں تے پتہ نہیں کتنے کتنے فلٹر لگے کھڑے. فلٹر یہ ہوں چائنا دیا موٹر آ گئی نہیں فلٹر وچے لگا کھڑا تے پانی جڑا گل کٹ دیے گندا کوڑا پانی ہے. معلوم ہویا قسم اس ذات دی کر کے آنا جے ایک نال بندے لگ جان بندے چنگے ہو جان ہر شاہی چنگی ہو جاندی. پر لعنت پونے خدا دی سانو تے سارے لائی یورپ والے پاسے کھڑے گندیاں والے پاسے. انہاں گندیاں دا ماحول اثر جدو ایڈے گندا ہویا پیا تے سارے دے گھر گندے ہو گئے بندے گندے ہو گئے. ہن آکھنا پیندا ہے توجہ ہے. این میں ڈکدا بڑا رہنا ہوں جی یاد سنو نا یہ جی سڑیاں نہ بولیا کر پر اینو پتہ نہیں کی چڑھیا یہ گندیاں وچوں نکل کے چنگے پاسے تھوڑا جا آیا ہے. بس اینو پتہ نہیں کیڑی اگ لگی رہندی نہ کریا کرے ہو جا کام.
ساڈی نصیحت چلو یہ جا کام نہ کریا کر. دعا کرو صدقہ مدینے دے تاجدار دا. ادھر ویکھو سونیا، او سونیو کنا میں تقریر کی کنا وقت ہو گیا؟ 1:30 بہت زیادہ ہو گیا وقت. میں نہیں عرض کرنا میں اینے وقت دے وچ کنیاں گالاں کڈیاں. سارا میرا 1.5 گھنٹے دا موضوع گالاں دا نہیں ہے. گالاں نہیں کڈیاں میں سب گالاں کڈیاں. جڑے آکھنے چشتی گالاں کڈدا او بھائی مانا ایڈا ہی گندا ہو گیا اور تینو چنگی گل بھی سنائیے تو بھی گندی لگدی. میں بہت راز نہیں کھولدا انی گندے ہو گئے اسی. او چنگی گل بھی گندی لگدی. ایک بوٹی ہوندی اونوں کہندے نے گڑ مار بوٹی. کیڑی او کھا کے اتوں گڑ بھی کھاؤ نا تے تاں وی پھکا تے گندا جیا لگدا. وہی گل ہے بھی ایک کوئی پھپھے کٹن بڈھی سی تے او کدھر پخانہ کردیاں کردیاں ہاتھ لگا گند نو تے او ہاتھ اسی طرح گندا رہ گیا تے ایتھے رکھ کے بہ رہی. تے ہن چان نو ویکھ ویکھ کے تے بو آوے ہاتھ چ تے آکھے ہاں تے 14ویں دا چڑھیا پر سمجھ نہیں لگدی بو تیرے چ کیویں پئی آوندی. ہائے وے اونترا مرے اونج تے بڑا سوہنا لگنا ہے پر سمجھ نہیں لگدی آ گند کتھوں بو کتھوں پئی آوندی. ہن یہ پتہ نہیں بی بی دے نک دے نال ہی اپنا گند لگا. کوئی شرم آنی چاہیے، کوئی شرم آنی چاہیے. قسم خدا دی کر کے آنا سان لوڑ کو نہیں بولن دی. پتہ نہیں سنگی بیلی مجبور کر کے لے ہوندے نے. ورنہ اساں تے کدوں دا اس قوم دا اس آخیا بھائی اگا دے پیچھا ویکھ کھڑے ہاں یہ کس پانی نو جاندی پئی یہ واپس نہیں ہوندی لگی گئی. یہ ڈیلان تھی شکریہ ادا کرن دی بجائے اساں عزتاں محفوظ کرن دی گل کریے. عزتاں کڈن والیاں دے نال ہون تے عزتاں بچاؤن والیاں دے حیران دی گالاں کڈ بدتمیز رکھ دیو. آندا ایڈی بے ضمیری ایڈی بے ضمیری یہو جہاں بوتھا نہ بننے بندہ پر بوتھا کی بننے یہو جہاں چھتر مار کے چھتر دی بےزتی. قسم خدا دی کر کے آنا کون پاگل دا پتر آکھے گا عزت دا دشمن بیٹھا ہے. میں 1.5 گھنٹہ عزت دی دشمنی دی گل کی سچی دسے سکولاں کالجاں اتنے تک سارا کچھ وہ نساؤن دا سبق ہوے پتہ نہیں کیڑی کیڑی بلا چڑھاؤن دے سبق ہون تے اوتھے اوتھے ہے صدکے جاواں میں تے فیس بھی پلیوں دے ہوندا. ایتھے مفت گل پیا کرے تو شرم نہیں آندی گندیاں گلاں منبر تے بیٹھ کے کردا. لکھ لے ناتے اپنی انگل دھو لے 14ویں دے چانے چ بو نہیں آون لگی. آخر دعوانا الحمدللہ رب العالمین. شاہ صاحب دا ہاں اللہ معاف کرے اللہ معاف کرے اللہ معاف کرے. خنزیر حضور نے فرمایا علماء رہن گے انہاں دے دل ایویں ہون گے جویں خنزیراں دے باندراں دے ہوندے. نوادر رسول دے اندر امام حکیم ترمذی نے روایت نقل فرمائی ہے. اور ایمان نال اللہ پتہ نہیں کسی نے اتنے افواہ اڈائی ہے کسی ملا نے وہ بھی وہ دوسرے محلے دا بہتے گند جو ہو گئے انہوں نے وہ کی آندا توجہ وہ کہ چشتی سلمان تاثیر دا جنازہ پڑھایا پھڑے منہ تیرا کہ گل تے کرنی سی کھچ دے پوترا ایڈیاں کھچاں وڑنا سلمان تاثیر کی
تو بڑے بڑے کو جا کے پوچھ چشتی کو جنازہ پڑھواؤ گے وہ آخر توبہ توبہ خدا نہ گل کر ایڈی بلا خدا دی اونتری دا جے نا تو گستاخ دے کنجر بجن تو آنا چشتی ہوندا جنازہ پڑھاوندا چشتی آپ کی اور وہی خمیر والی عادت یہو جہے گلے چ علم ویکھے تے سمجھی خنزیر دے گاٹے دے وچ سونے دا ہار پیا ہے وہ ہار برباد ہو جانا ہے اور خدا دے بندیا اللہ دے فضل نال اساں سانو بزرگ ایسے راہ تے چلایا ہے کہ حق صدق غیرت اور کفر دشمنی وہ دی اساں پہچان علاقے جس علاقے کوئی بندہ ہوئے گا آخن گے جی غیرت والا ہے تو چشتیاں دے نال ہوئے گا اور جی سچا بندہ ہے آخن گے وہ چشتیاں دے نال تعلق رکھدا ہوئے گا آخن گے گستاخاں دا دشمن مخالف ہے دین دی پوری غیرت رکھدا ہے آخن گے وہ انہاں دے نال دا ہوئے گا لگدا ہے دوسرا بیماری پئی ہے ایسا تو پہچان بن گئے ہیں بھوک دیا شرم نہیں آتی آخنا چشتی سلمان شیطان تاثیر دا جنازہ پڑھایا میں اپنا جنازہ خراب کرنا سی ہوں آخ اتری دیا تیرے ورگے ٹکڑے ملا جنازے پڑھاؤ نے حضور دے جوڑے پاک دا صدقہ ہاں جی میں تین ایک موٹی گل دسا وہ جنازہ جتھے رہا بڑی پرانی گل ہے میں سفر کر وڈے موٹر وے اتنے لاہوروں نکلیا پمپ ایک آਉਂدا ہے بابو صابو دے نال پمپ دے اتنے شاہ جی قبلہ پہنچیا وہ 5-7 بندے بہو قسم دے کٹھے ہو گئے تھے انہاں مینوں ویکھیا نا انہاں آکھیا کھلو جاؤ مولوی صاحب پہ آوندے نے تے جنازہ اپنا نماز پڑھاونے آپ جماعت کراؤن گے تے اسی نماز پڑھ لاں گے میں جدوں وضو کر کے سامنے آیا نا تو میں اپنی وہ مینوں آندے نے نماز پڑھاؤ میں اپنی نیت کے نماز پڑھ کے فارغ ہویا وہ آندے نے حضرت صاحب نماز سانو نہیں جی پڑھائی میں کہ جی میں بغیرتاں دا امام نہیں بن سکتا زندہ باد کیا بات ہے حضور بہت خوب بہت خوب ایڈے جھوٹ بولنے میرے خیر کوئی نہیں جھوٹے آپ ہی ذلیل ہوندا ہے سچے دی ہمیشہ عزت بنتی اللہ